السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی جنگ جاری ہے، کام بھی جاری ہے۔ موسم جڑا ہے فجر نال جھاڑا ہلکی میں کڑمن بھی تھی ہے، لیکن ہوں دھوپ نکل رہی ہے۔ یہ ہے راجدھانی دی کہانی۔ پہلے تو کو حال لیواں جڑا کم تھی نہ پیا پارک روڈ دا، وہ کم جاری و ساری ہے، بہت سارا کم باقی ہے۔ 45 دن آکھیا انتظامیہ نے، 45 دن گزر گئے، کم مکمل نہیں تھیا تو خیر نال تھیا۔ یہ جو چیف کمشنر اسلام آباد محمد علی رندھاوا تبدیل تھی گئے، انہیں دی جات ایک نویں افسر آ گئے، نواں چیف کمشنر آ گئے، نواں چیئرمین CBA آ گئے۔ دیکھنا یہ ہے کہ نویں انتظامیہ کام دی سپیڈ، کام دی رفتار کیویں رکھنی ہے۔ جنگ دی کہانی دسوں تو جنگ جاری و ساری ہے۔ اج ایک خطاب کیتے قوم نال امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے، اندے وچ بات ہوئے گالی کہ 2-3 ہفتے تے فلان ڈھمکان تے اساں ایران دی فلانی قوت تباہ کر دیتی ہے، ڈھمکانی قوت تباہ کر دیتی ہے، نیوی تباہ تھی گئی ہے، ایران دی جڑی جوہری صلاحیت ہے وہ کو اساں ختم کر دیتے وغیرہ وغیرہ وغیرہ۔ کتنا دعوے ہم ٹرمپ صاحب نے آج بھی کیتے تے نال مکس یا کنفیوزڈ سگنل جڑا ہے دیندے رہ گئے۔ کل تک یہ بیان ہا، بلکہ تقریر تو پہلے بھی جڑی چند گھنٹے پہلے انہوں نے ٹروتھ سوشل دے اتنے ایک بیان جاری کیتا ہا کہ جڑی رجیم ہے ایران دی، ان دی طرفوں سیز فائر دی درخواست آئی ہے، ساری جنگ ختم کرنے دا آکھ دیتا گئے، شکست قبول کر کے دی گئی ہے وغیرہ وغیرہ وغیرہ۔ دوجی طرفوں ایرانی جڑی حکومت ہے یا ایران دے جڑے لوگ ہیں پاسداران انقلاب، انہوں نے یہ سارے امریکی دعوے جڑے ہیں انہوں دی نندا کی، انہیں کو مسترد کیتے، انہیں کو یہ آکھے جو امریکہ دے یہ دعوے درست کوئی نہیں۔ ایران جڑا ہے طویل ترین جنگ لڑن واسطے تیار ہے۔ ایک انٹرویو بھی چلتا پیا سپریم لیڈر دے بشیر دے، انہوں نے یہ آکھے کہ ایران جڑا ہے طویل ترین جنگ لڑ سکتے تے لڑ سی۔ یہ حال احوال جڑا ہے جنگ دا یہ جاری راسی جب تک امریکہ اپنے اڈے ختم نہیں کرے دا مشرق وسطیٰ دے وچوں، جب تک آبنائے ہرمز دے تے ایران دا جڑا حق ہے وہ نہیں تسلیم کیتا ویدا، اون ویلے تک یہ جنگ ختم نہیں تھی سکتی۔ تو کو یاد ہوتی کچھ پوائنٹس آئے ہیں امریکہ دی طرفوں 15 تے ایران دی طرفوں 5، وہ پوائنٹس جڑے ہیں آئے گئے تھی گئے، گالی تھی نہ رہ گیا کہ پاکستان شاید میڈیٹر دا یا فیسیلیٹیٹر دا کردار ادا کرے سی، وہ گال چلتی بنی حالی گالی بٹوین دا لائن یا یہ آکھو پس منظر دے وچ کتھائیں گال مہار جاری ہے، کتھائیں سلسلے چلتے پین۔ تجزیہ کار یہ آدھے پین کہ شاید این طرح دیا گالی کر کے، این طرح دے سگنل دے کے ڈونلڈ ٹرمپ جڑا ہے وقت حاصل کرنا چاہتے تے اپنی جڑی زمینی فورسز ہے وہ ایران دا جزیرہ خارق جڑا ہے اندھے ہوتے تے آبنائے ہرمز دے ہوتے اپنا تسلط تے قبضہ جماون دی خاطر کوئی ایک بڑی حکمت عملی دے تحت این طرح دے بیانات لینا پہ کے ول تیاری دے وچ، تاکہ این طرح دیا گالی کر کے ڈائلاگ دیا گالی کر کے مذاکرات دی گال کر کے تھوڑا جہاں وقت حاصل کیتا بنے تے اپنا فورسز انہاں کو مطلوبہ مقامات تک پہنچایا بنے۔ یہ سلسلے جاری و ساری ہے۔ اہم ترین خطاب ہا امریکی صدر دا، وہ کتاب دے وچ دعوے بہت سارے سامنے آئے،
جناب علی ایک بھی خبر بھی اسناد وچ آئی ہے کہ UAE نے اپنا ہرمز کھلواون دی خاطر جیڑی قوت دے استعمال دی پالیسی ہے حکمت عملی ہے امریکہ دی اندے وچ شامل تھیون دا اعلان کیتا ہا یہ آکھیا ہا کہ UAE اپنی فورسز بھیجے سی تاکہ آبنا ہرمز کو کھلوایا وجے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا متحدہ عرب امارات دے صدر نال ٹیلی فونک رابطہ بھی تھے دوہے رہنماواں نے خطے دی صورتحال تے اندے ممکنہ اثرات تے تبادلہ خیال بھی کیتے میڈیا نے یہ خبر دیتی ہے ٹرمپ صاحب اپنے خطاب دے وچ جڑیاں اہم گالاں کیتن انہاں یہ ہے کہ جو میں وہ کیتے جڑا کہیں بھی امریکی صدر کرن دی ہمت نہیں کیتی سابق صدور جڑا غلطیاں کیتن میں انہاں غلطیاں کو درست پیا کرنا میری پہلی ترجیح جڑی ہے وہ ہمیشہ سفارتکاری رہ گئی ہے ایران جوہری ہتھیار حاصل کرن دی کوشش جاری رکھی ہوئی ہے ایرانی حکومت معاہدے دی ہر کوشش کو مسترد کیتے انہیں یہ کہ جو کارروائی دے وچ ایران دے خلاف جڑی کارروائی تھی نہیں پئی حالیہ ان دے وچ شامل نہ تھیون والے جڑے ملک ہیں وہ امریکہ تو تیل ملک گھن سکن اے ملک ہمت پیدا کرن تے اپنا ہرمز تے خود ہی قبضہ کر گن اگر انہوں کو اتھوں تیل ملک گھننے تھا تو صورت دیگر انہیں کو امریکہ دے کو تیل ملک گھننا پوسی اے جناب گالی کیتن پاسداران انقلاب دا بیان بھی سامنے آیا ہا اندے وچ انہوں نے یہ آکھیا کہ امریکی تے اسرائیلی اہداف تے 100 تو زائد میزائل تے ڈرون حملے کیتے گئے 200 راکٹ فائر کیتے گئے نال یہ بھی آکھے جو یہ کارروائیاں ایرانی مسلح افواج تے مزاحمتی محاذاں دے اتے موجود پاسداران انقلاب دی طرفوں کیتا گئے ایران دہشت گرد ٹھکانے دے اتے نشانے لیندا پہ بحرین دے وچ امریکی فوج دے ٹھکانے کو نشانہ بنایا گیا ان جہاں 80 اہلکار موجود ہیں العدید ایئر بیس دے اتے 60 میزائل داغے گئے جنوبی لبنان دے وچ اسرائیلی فوجیں بھی نشانہ بنایا گیا عراق اسلامی مزاحمت دا 41واں امریکی فوجی اڈے کو نشانہ بناون دا دعویٰ بھی سامنے آئے تے کچھ دیر پہلے امریکی وزیر خارجہ دا بیان بھی آئے انہوں نے امریکی صدر دے خطاب دے تبصرہ کیتے تے آکھے جو صدر ٹرمپ طاقتور خطاب کیتے صدر ٹرمپ ایران دے جڑے اہداف ہیں انہیں کو واضح کیتے ایران دی اسلحہ فیکٹریاں نیوی تے فضائیہ کو تباہ کر دیتا گیا ایران کو جوہری ہتھیار حاصل کرن تو ہر قیمت تے روکیا گیا کئی صورت جوہری ہتھیار حاصل نہ کرن دیتے ہوئے سن صدر دنیا کو پیغام دیتے جو امریکہ اپنے عوام اتے مفادات دا تحفظ کرن جان دے تے او اپنے مفادات دا تحفظ کرے سی یہ جناب خبراں ہیں باقی تھوڑے سامنے پارک روڈ کا کام کار جاری و ساری ہے یہ صورتحال احوال باقی جڑے خیر خبراں آئیاں پین وہ تو نال دینے پے دینے رسوں یہ ہے آج دی راجدھانی دی کہانی رب سونے دے حوالے